خالق کائنات اللہ وحدہ لا شریک نے قرآن کریم برہان رشید کے اندر ارشاد فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ سادہ جا ترجمہ جڑا سب نو سمجھ آوے، جڑا ایویں پاس ہے وہ بھی سمجھ جائے، جڑا ایویں پاس ہے وہ بھی سمجھ جائے، سب نو سمجھ آ جائے۔ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ نے فرمایا یہ جڑا قرآن ہے نا اے مومنوں تواڈے واسطے شفا ہے۔ جنہوں سمجھ آئی وہ بھی آکھو، جنہوں نہیں سمجھ آئی اچھی آکھو سبحان اللہ۔ فرمایا مومنوں کے قرآن تواڈے واسطے شفا ہے۔ کنہ واسطے؟ کنہ واسطے؟ پہلا تو پتہ ہے کریے بھی مومن ہے کون ہے؟ مومن کہیں دے کنوں نے داڑھی رکھ لیے تو بندہ مومن ہو جاتا ہے، ٹوکے نال حجامت کرا لے بندہ کہ بڑا بڑا مومن، نمازاں بہتیاں پلے بن کے آکھے بڑا بڑا مومن، روزے رکھ کے حج کر کے زکاتاں دے کے مسیتاں بنا کے آکھے میں بڑا بڑا مومن ہوں۔ ایمان کی دانا ہے یہ ساریاں چیزاں عمل صالحات ہیں۔ ایمان ناقدہ ہے، ایمان مصطفیٰ جان رحمت دی غلامی کا نام۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں یا سیدی یا رسول اللہ مدینے دے اعلیٰ رہا مینوں بڑے ہی چنگے لگدے ہو سونے، تسی بڑے ہی سونے لگدے ہو، بڑا ہی تہاڈے نال مینوں پیار ہے، بڑا ہی پیار ہے۔ کریم آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا پڑھ کے دیکھو حدیث، فرمایا عمر تینوں میرا کتنا کو پیار ہے؟ کیا سونے سارے جگ تو، ساری کائنات تو، ساری دنیا تو، سارے مال و زر تو، برادری کنبہ قبیلہ ہر شہر رشتہ داری سارے تو بد کے سونے اے جان تو علاوہ مینوں تیرنا بڑا ہی پیار ہے۔ کریم آقا علیہ السلام نے فرمایا لا یؤمن عمر تو مومن، بولو عمر تو مومن ہے۔ عمر فاروق کوئی ایسے ویسے بندے دا نام ہے، عمر ہوئے جن دے متعلق سرکار نے فرمایا میرے عمر دیاں نیکیاں آسمان دے تارے۔ او فاروق اعظم سرکار نے فرمایا لا یؤمن تو مومن نہیں۔ مدینے دے اڈاڑیا مومن کدوں بنا گا، کیویں بنا گا؟ اے بدوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازام دے کاجل والے فدا کا امی بابی میرے ماں باپ تیرے قدمہ تو نثار جاؤں، بدوہا دے چہرے والے میں مومن کیویں بنا گا؟ رسول عربی امام الانبیاء علیہ السلام نے فرمایا امام الانبیاء علیہ السلام نے فرمایا انی دیر تک کوئی مومن نہیں ہو سکتا، فرمایا جدوں تک امام الانبیاء علیہ السلام نے فرمایا ماں باپ بہن بھائی عزیزوں کروا رشتہ دار برادری قربہ قبیلہ انصاف کائنات کے اندر جو کچھ بھی ہے امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہر شہد کو بد کے جب تک میرا پیار نہ کرے انی دیر تک مومن نہیں ہو سکتا۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ فرمایا انی دیر تک مومن نہیں جب تک ماں باپ بہن برادری جو کربا جند جان آنگ ساتھ ہر شہد و ود کے حتیٰ کہ کائنات کے اندر جو کچھ بھی ہے سارے انہوں پڑھ کے میرے پیار نہ کرے انی دیر تک مومن نہیں۔ تے فاروق اعظم نے حضور دے قدم چوم کے دینے سونے ایک جان کیے میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے چن تو مدینے دے چن تو میں
مدینے دے چن تو میں چنوا یہ مذاق دے کاجر والے خدا دی خدائی دیا لاڑے ایک جان کی کائنات یا لکھاں جانا تیرے قدموں تو قربان سونے عمر اپنی جان تو بد کے تیرا پیار کرتا ہے امام الانبیاء مذاق دے کاجر والے نبی نے فرمایا عمر ہون تو مومن پتہ چل گیا حدیث رسول تو پتہ چلیا مومن بندہ ادو بندہ ہے جدو امام الانبیاء نال بیان مومن کدو بندہ ہے جدو امام الانبیاء نال سارے رکھیا کو جدو امام الانبیاء نال محبت رسول دا رشتہ مضبوط ہو جائے ادو مومن بندہ ہے تے قرآن نے آکھیا فرمایا قرآن کریم نص قرآن دی دس دیئے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ خالق کائنات نے فرمایا قرآن مومنہ واسطے شفا ہے مومن پڑھے گا شفا بھی ہے رحمت بھی ہے مومن واسطے نالی خالق کائنات نے فرمایا وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا فرمایا اگر بے ایمان قرآن پڑھے گا دنیا کا نفع لے سکتا ہے لیکن بے ایمان واسطے نہ قرآن شفا ہے تے نہ ہی رحمت ہے بولو نہ ہی شفا ہے تے نہ ہی امام الانبیاء دے غلامہ واسطے قرآن شفا بھی ہے رحمت بھی ہے پھر امام الانبیاء کریمہ علیہ السلام نے فرمائے اے قرآن و قرآن جدا ایک حرف پڑھو اللہ 10 نیکیاں عطا کرتا ہے 10 درجے بلند فرماندا ہے 10 رب کائنات و گناہ مٹا دیتا ہے تائیں گلی گلی پوچھا کریا نبی دے غلاموں دعوت دینے مسلمانوں قرآن دینے آؤ مسلمانوں قرآن دے روزیاں نہ اٹھی کو روزے آؤں گے قرآن پڑھیں گے نانا مسلمانوں قرآن دینے آؤ مسلمانوں قرآن دینے آؤ قرآن دا صدقہ آیا بہاراں اے قرآن دا صدقہ قرآن دا صدقہ آیا بہاراں آکھو قرآن دا صدقہ آیا بہاراں تھوڑا جا نا سمجھ بھی آیا مینوں لگدا ہے کہ سمجھ نہیں رہا بندے گل تے میں گل کرو تے بندے وجدے نے چھت نال تھوڑی نہ سمجھ آئے قرآن دا صدقہ آیا بہاراں اے قرآن دا صدقہ آیا قرآن دا صدقہ قرآن دا صدقہ آیا بہاراں مسلمان قرآن دینے آؤ قرآن دا صدقہ آیا عزیزان گرامی رب دا قرآن فرماندا ہے یہ وہ قرآن کے متعلق فرمایا صادق الکتاب لا ریب فیہ فرمایا یہ وہ بلند رتبہ کتاب ہے جس دے اندر شک دی گنجائش نہیں شک دی
گنجائش نہیں. یہ قرآن بے شک و شبہات امام الانبیاء کے تیرے نور دے نازل ہونے والا قرآن جدے متعلق امام الانبیاء علیہ السلام نے فرمایا. پڑھ کے دیکھو حدیث پاک حضرت مولا کائنات مولا مشکل کشا مولا مرتضیٰ فرماندے نے میں امام الانبیاء دی بارگاہ وچ بیٹھا ہاں. مدینے دے تاجدار نے فرمایا نبیاں دے سردار نے فرمایا علی جی آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا حضرت مولا کائنات فرماندے نے سرکار نے فرمایا 3 چیزاں اپنی اولاد کو لازمی سکھاؤ. اے بدوہا دے چہرے والے آؤ بندہر دیاں زلفاں والے آؤ مدینے دیا لاڑیاں کیڑیاں کیڑیاں. امام الانبیاء کریم علیہ السلام نے فرمایا ایک اپنے نبی دی محبت سکھاؤ. پہلے نمبر تے کی فرمایا کی سکھاؤ محبت مصطفیٰ. کی سکھاؤ جنہاں نے ماپیاں صفائی رکھو کی سکھاؤ حضور دی محبت سکھاؤ. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوسری کے لیے مولا کائنات حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ مولا مرتضیٰ فرماندے نہیں امام الانبیاء علیہ السلام نے فرمایا تجھے شیع امام الانبیاء دی اہل بیت دی محبت ازواج نبی اولاد علی انہاں دی محبت. امام الانبیاء کریم علیہ السلام نے فرمایا تیسری چیز کی ہے اللہ دے قرآن دی تلاوت. یا سیدی یا رسول اللہ مدینے دیا لاڑیا یہ 3 چیزاں دا فائدہ کیے. فرمایا جڑا قرآن دا حافظ ہے ایک قیامت والے دن اللہ دے سائے دے تلے ہوئے قیامت نو سایہ اور کسے دا نہیں. امام الانبیاء علیہ السلام نے فرمایا اللہ دے سائے یعنی رب دے عرش دے سائے تلے انبیاء اولیاء دے نال ہوئے گا اللہ دے عرش دے سائے دے تلے ہوئے گا. قربان جاواں قرآن دیاں برکتاں ویکھو قرآن دیاں برکتاں ویکھو مسلمان بھائیو. اے قرآن فرمایا نبی کریم امام الانبیاء نے نبی پاک دی محبت سکھاؤ اہل بیت دی محبت سکھاؤ. تے قرآن کی ہے امام الانبیاء دی نات سارے دا سارا قرآن مدینے دے تاجدار دی نات ہے سارا قرآن اکو صفت اس دی ہے سارا قرآن اکو صفت اس دی ہے سارا قرآن ہے سارا قرآن اکو صفت اس پڑھ کے دیکھو فقیہ ابو علیہ سرمقندی رحمت اللہ تعالیٰ علیہ. جناب فقیہ ابو علیہ سرمقندی رحمت اللہ علیہ آپ نقل کر دینے قرۃ العیون فی سرور القلب المحزون کتاب کا نام ہے. حضرت فقیہ ابو علیہ سرمقندی رحمت اللہ علیہ نقل کر دینے آپ فرما دینے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا جدو قیامت قائم ہو جائے گی جنتی جنت وچ تے جہنمی بولو بولو جہنمی. پر سنیو تسی نہ گھبرایا کرو جہنم بے ایماناں واسطے آ نبی دے غلاماں واسطے جنت ہے. تے سیدی اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ بھی دس گئے نا فرمایا درود و سلام پڑھنے والے ہو تسی پریشان نہ ہویا کرو ہم کٹ گیا کیا کرو ہم رسول اللہ کے جنت
जन्नत रसूलुल्लाह की हम रसूलुल्लाह के जन्नत रसूलुल्लाह की। अजीज़ाने गिरामी फकी अबुल शर्मकंदी रहमतुल्लाह अलैह नकल करते हैं कुर्रतुल अयून फी सुरूरिल कल्बिल महज़ून दे अंदर फकी अबुल शर्मकंदी रहमतुल्लाह अलैह नकल करते हैं फरमाते हैं इमामुल अंबिया अलैहिस्सलाम ने फरमाया जदों क़यामत कायम हो जाएगी जन्नती जन्नत में जहन्नमी जहन्नम में अल्लाह का हुक्म होएगा कि जन्नती स्टेज लगा दो। जन्नत दे विच स्टेज लग जाएगा जेड़े स्टेज लग जाएगा उत्ते मिंबर विच जाणगे। फकीह अबू शर्मकंदी रहमतुल्लाह अलैह नकल करते फरमाया जन्नती स्टेज जो लग जाएगा ना उत्ते मिंबर विच जाणगे उन्हें की ऐलान होएगा इन्हां मिंबरां ते आके बैठ जाओ जिन्हां दुनिया ते गाने नहीं सुने बल्कि अल्लाह दा कुरान सुनिया। इन्हां मिंबरां ते बैठो जिन्हां रब दा कुरान सुनिया नहीं गाने नहीं सुने। उन जन्नत दे विच स्टेज ते बैठणगे जलवा करोणगे उन्हां कुर्सियां ते जदों बैठ जाणगे जिन्हां दुनिया ते गाने नहीं सुने अल्लाह दा कुरान सुनदे रहे रब दे कुरान नाल यारी ला के रखी अल्लाह दा कुरान सुनदे ते पढ़दे रहे। फकीह अबुल शर्मकंदी रहमतुल्लाह अलैह नकल करदे ने फिर की जिसले सारे बैठ जाणगे उन्हां मिंबरां ते ओ कहणगे जिन्हां अल्लाह दा कुरान सुनिया होवेगा। जदों बैठ जाणगे अल्लाह दी कुदरत बोलेगी ऐ जन्नत दियां हूरां दी सरदार अर्ज करेगी या रब्बे गफ्फार हुक्म होवे। कुदरते खुदा बोलेगी ऐ जन्नत दियां हूरां दी सरदार इन्हां मेरी हमद दा तराना सुना दे। इन्हां दुनिया ते गाने नहीं सुने मेरी हमद दा तराना सुनाओ इन्हां मेरी हमद दा तराना सुनाओ। जिसने जन्नत दियां हूरां दी सरदार जन्नत दियां हूरां दी सरदार अपनी जुबान दे नाल जिस वेले जन्नत दियां हूरां दी सरदार अल्लाह दी हमद दा तराना सुनाएगी रब दे नामे नामी इसमें गिरामी पढ़ के सुनाएगी। जन्नती झूम जाणगे वजद विच आउणगे कदे इधर कुर्सियां जमीन नाल जा लगणगियां पर टुटणगियां भी नहीं डिगणगियां भी नहीं। फकीह अबू शर्मकंदी रहमतुल्लाह अलैह आप नकल करते ने आप फरमाते ने होएगा कि सारे वजद विच आ जाणगे झूम जाणगे झूम के आखणगे क्या बात है या अल्लाह एडी सोहनी आवाज असां दुनिया ते सुनी कोई नहीं एडी प्यारी आवाज असां दुनिया ते कोई आवाज नहीं सुनी। हुक्म रब्बी होएगा अजे सुनिया कीजे अजे ते मेरे दाऊद नबी ने लाहने दाऊदी दे अंदर पढ़ना है। अजे दाऊद अलैहिस्सलाम ने लाहने दाऊदी दे अंदर ज़बूर मुक़द्दस की तिलावत करनी अजे तुसां की सुने जनाबे दाऊद अलैहिस्सलाम का हुक्म होएगा दाऊद नबी या अल्लाह हुक्म होवे फरमाया जाएगा ऐ मेरे दाऊद नबी लाहने दाऊदी दे अंदर ज़बूर शरीफ की तिलावत सुनाओ। उन ज़बूर मुक़द्दस की तिलावत जेड़े होएगी ज़बूर पढ़ने होंगे जनाबे दाऊद अलैहिस्सलाम लाहने दाऊदी दे अंदर दे अंदर जेड़े पढ़िया जा रहा होवेगा जन्नती झूम जाणगे वजद विच आ जाणगे जेड़े बचाना कफियत जन्नती झूम झूम के आखणगे या अल्लाह हूरां दी सरकार दी आवाज ते कुछ भी नहीं लाहने दाऊदी दे सामने कोई मानी नहीं रखदी एडी प्यारी आवाज कदे नहीं सुनी। हुक्म रब्बी होएगा अजे तुसां सुनिया ही की है अजे ते मेरे यार खत्मे नबुव्वत दे ताजदार ने सूरह ताहा ते सूरह रहमान यासीन दी तिलावत करना
سورہ طٰہٰ، سورہ یاسین، سورہ رحمان دی تلاوت کرنی ہے۔ حبیب خدا امام الانبیاء کو حکم ربی ہوئے گا سونیا محبوبہ یہ وضحا دے چہرے والے آؤ، واللیل دی ضلع والے آؤ، خدا دی خدائی دے الاڑے آؤ، سونے ذرا اے اپنے غلاموں سنانا، انہاں دنیا تے گانے نہیں سنے، اللہ دا قرآن سنے آئے انہاں سنانا۔ مدینے دے تاجدار وضحا دے چہرے والے نبی پڑھ رہے ہونے نے یا والقرآن الحکیم انک لمن المرسلین۔ تو امام الانبیاء کریم آقا علیہ السلام اللہ کا قرآن پڑھن گے جلدی جھوم جان گے، وجب کی اور زیادہ کفیت تاری ہو جائے گی۔ انج کر کے سجے کدے کھبے کدے سامنے کدے پیچھے، اب منبر ٹوٹن گے بھی نہیں ڈگن گے بھی نہیں۔ امام الانبیاء دی زبانیں نبوت دے وچوں قرآن سن کے جنتیوں سے یہی گل کرن گے کملی والیا سایاں تیرے مٹھڑے نے بول، کملی والے سایاں تیرے مٹھڑے نے بول، کملی والیا مٹھڑے نے بول، کملی والیا سایاں تیرے اے وچ کالی قبر دے چانن اپنا تو کر دے، وچ کالی قبر دے چانن اپنا تو کر دے، کدرے کلیاں دل جاوے نہ ڈول، کملی والے تیرے بول، کملی والے سایاں تیرے بول، شالا وچ جنتاں دے رہیے تیرے ہی کول، شالا وچ جنتاں دے رہیے۔ عزیزان گرامی، مبارکباد دے مستحق والدین جنہاں دے بچیاں نے اللہ کا قرآن پڑھیا، انعام کی ملے گا قیامت والے دن۔ رسول عربی علیہ السلام نے فرمایا قیامت کا دن ہوئے گا، خالق کائنات فرمائے گا ایک اچھا سارا ٹیلا ہوئے گا، اچھا سارا ٹیلا ہوئے گا، اچھی جگہ ہوئے گی، اچھا سٹیج ہوئے گا، اچھی تھاں ہوئے گی، اوتھے کچھ لوگ کھڑے ہوں گے۔ حدیث امام الانبیاء علیہ السلام نے فرمایا رب جڑی اللہ دی شیان شان او دے ہاتھ نے، اللہ انہاں دے سراں تے تاج پائے گا۔ وہ تاج پوشی کے لیے ہوئے گی، تاج بھی سونے دا، رب اپنے قدرت والے ہاتھاں دے نال انہاں دے جناب سراں دے تاج سجائے گا۔ انہاں دی چمک دمک سورج نالوں بہت زیادہ ہوئے گی، سورج دی روشنائی او دے سامنے کوئی حیثیت نہیں رکھ دی۔ لوگ سارے حشر دے میدان وچ پوچھن گے یا رب العالمین اے کون لوگ نے جنہاں دے سراں تے تو تاج پایا ہے، جنہاں دی چمک دمک بہت زیادہ ہے، جنہاں نو عزتاں دتیاں ہی، جنہاں نو شاناں عطا فرمائیاں ہی کون نہیں؟ خالق کائنات اللہ وحدہ لا شریک دی بارگاہ چ یا رب العالمین کو نبیوں تک روے، فرمایا جائے گا نہیں نبی نہیں بلکہ میرے آخری نبی امام الانبیاء دے امتی نے۔ فرمایا جائے گا یہ وہ لوگ نے جنہاں نے دنیا تے رہ کے اپنی اولاداں نو قرآن سکھایا، قرآن پڑھایا، تے اینا دیاں اولاداں نے دنیا تے رہ کے میرے محبوب تے سینہ اطہر تے نازل ہونے والی قرآن اس کتاب نو پڑھیا۔ اے آج میں رب محمد مصطفیٰ دا رب اینا والدین نو
انعام دے رہا ہاں کہ انہاں دے سراں تے سونے دا تاج سجایا جا رہا ہے۔ ایک نقطہ پیش کراں، یاد رکھو جے تم میں کوئی ذات بکر کوئی بھی کسے بندے دا بیٹا پڑھ جاوے، قرآن پڑھ جاوے، حفظ کر جاوے، انہوں تو میرے سونے دا تاج قیامت والے دن، انہوں سونے دا تاج ملے قیامت والے دن۔ بھائی میں کی بخشیا، میری بیوی کو بخشی، کیوں؟ بھائی سارے منڈے نے قرآن پڑھ لیا ہے، حفظ کر لیا قرآن، میں کہا تو تے بخشیا جائے، تیری بیوی بخشی جائے، تیرے منڈے قرآن پڑھ لیا۔ میں کہا ذرا اوز ہونا ماپیاں والا غور کر، جنہ دے منڈے دے سینے تے رب نے قرآن نازل انہاں والدین والے بارے بھی سوچنا کہ جنہ دے متعلق نعوذ باللہ کئی لوگ کلمہ پڑھ کے بھی آندے رہے، نہیں نبی پاک اسلام دے والدین مومن نہیں سن، مسلمان جس سرکار دے والدین معاذ اللہ مسلمان نہیں تے کائنات دے مومن ہے کون؟ ایمان والا ہے کون ہے؟ اے جدے سینے تے نازل ہوئے قرآن اور وہ قرآن کریم دی عظیم کتاب پڑھن والا، وہ دے والدین و حشر دے میدان دے وچ سارے جہان، سارے زمانے، ساری کائنات دے لوکاں دے سامنے، خالق کائنات کل امتاں دے سامنے اللہ وحدہ لا شریک عزت دا تاج دے رہا ہے۔ یارو غور کرو، جے اگر دنیا دار بندے دا یہ وقار ہوئے گا رب دی نگاہ قدرت دے اندر قیامت والے دن، کہ جس محبوب امام الانبیاء علیہ السلام دے دل نور کے نازل ہویا قرآن، سرکار دے والدین حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اور سیدہ آمنہ سلام اللہ علیہ کی مقام ہوئے گا، کی عظمت شان ہوئے گی۔ آخری بات عرض کرا، یاد رکھو نبی کریم امام الانبیاء علیہ السلام نے فرمایا حسد نہ کریا کرو، حسد بری بات ہے، حسد نہ کریا کرو، پر سرکار نے نال ہی فرمایا حسد کریا کرو دو چیزاں، دو چیزاں حسد کریا کرو، یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کہڑیاں نے؟ نبی کریم امام الانبیاء علیہ السلام نے فرمایا حسد اس گل تے کریا کر کہ تیرا ہمسایا دن رات دوپہر سپہر قرآن پڑھتا ہوئے تینوں آواز آوے قرآن دی، اس گل تے حسد کریا کر، یا اللہ اینو ایڈی عظیم دولت دیتی ہو، کاش مینوں بھی دینا، میں بھی ایڈی پڑھتا، میں بھی ایڈی قرآن پاک کی تلاوت کرتا۔ کنز المال شریف کے اندر حدیث ہے، حضرت جناب مولا کائنات مولا مرتضیٰ شیر خدا فرماتے ہیں کہ سرکار نے میں فرمایا علی جی آقا، فرمایا علی قرآن پڑھ اور پڑھا، کی فرمایا قرآن پڑھ، آج تے لوگ بھلا ہی کرتے ہیں، او چل مولوی، مولوی مولوی کی بندہ نہیں، مولوی انسان ہے بلکہ اشرف مخلوقات وچوں اشرف ترین بندہ دیکھنا ہے تو مولوی صاحب نے جدا کو مدرسے پڑھ رہا نا منڈا تو لوگ تانے بڑے مار، وہ تیرے گھروں ٹکر مک گیا ہے، اے کی کرے گا، کی کھائے گا، کی کرے گا، تو اینو کیڑے پاسے ٹورن لگا ہے، کی کرے گا، اے روٹی کتوں کھائے گا؟ جدو مولوی بن جاوے تو پھر جدو کھاندا ہے نا تو پھر ایک دوجے نوں موڈے مار کے دے مولوی کھاندے کسے پاسوں ہی معافی نہیں، پہلے بابا دا ہی کھائے گا کتوں، تے جے کھان لگا تے ہونا تے نے مولوی کھاندے بڑا ہے، تے مولوی کھاندے نے تے مولوی سناندے بھی نہیں۔ عزیزان گرامی، میں عرض کرن لگا ہاں کہ امام اور خطیب عالم دین حافظ قرآن قاری قرآن، ان حدیث سرکار نے فرمایا اکرم العلماء فانہم وراثۃ الانبیاء، فرمایا علماء کی قدر کرو، عزت کرو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں؟ فرمایا اس واسطے کہ اے نبیوں دے وارث نے، جنہیں انہاں دی قدر کیتی انہیں اللہ تے اللہ دے رسول دی قدر کیتی۔ مسلمان بھائیوں، آخری لمحات نبی کریم امام الانبیاء علیہ السلام، میں عرض کر رہے ہیں مولا کائنات مولا حیدر کرار میں سرکار نے فرمایا علی قرآن پڑھتے پڑھا، سونیا قرآن پڑھاں گا پڑھاواں گا ملے گا کی؟ ایک منٹ واسطے اتنے گفتگو روکنا، سرکار نے فرمایا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من تعلم القرآن وعلمہ، فرمایا عثمان جی آقا فرمایا سن لے ساری کائنات تو اللہ بندہ دیکھنا ہی جو ویکھ جڑا قرآن پڑھدا بھی ہے تے پڑھاندا بھی۔ 16 بچے ماشاءاللہ 16 بچیاں نے قرآن پاک پڑھیا اس سال کے اندر، کتنی بڑی برکت ہے، کتنی بڑی دولت ہے۔
فرمایا سارے تو چنگا ہو جائے جڑا قرآن پڑھتا ہے تے قرآن پڑھاتا ہے، قرآن سکھتا ہے تے قرآن سکھاتا ہے۔ کہ قرآن پڑھن پڑھان والا سکھن سکھان والے دے متعلق سرکار نے خود بیان فرمایا۔ کنز العمال پڑھن لگا حضرت مولا کائنات مولا علی سرکار نے فرمایا علی جی آقا مدینے دے آلارے نبی کریم امام الانبیاء علیہ السلام نے فرمایا علی قرآن پڑھ اور پڑھاؤ۔ یا سیدی یا رسول اللہ ملے گا کی امام الانبیاء علیہ السلام نے فرمایا علی قرآن پڑھنا پڑھاتا دنیا تو جاوے گا، اللہ شہادت دی موت عطا فرمائے گا، اللہ شہادت کا رتبہ عطا فرمائے گا۔ یا سیدی یا رسول اللہ اس کو علاوہ امام الانبیاء کریمہ علیہ السلام نے فرمایا علی جس ویلے قبر میں ٹر جائے گا، قبر میں رکھیا جائے گا، علی پاک سن لو مولا کائنات حیدر قرار نو سرکار نے فرمایا علی اس ویلے تیری قبر دا آ کے اللہ دے فرشتے آسماناں تو آ کے طواف کرن گے، آ کے حجۃ الملائکہ تیری قبر دا طواف کرن گے۔ علی پاک عرض کرتے ہیں یا سیدی یا رسول اللہ مدینے دے لاڑیا گیا یہ انعام میرے واسطے یا اہل بیت واسطے یا اور لوگاں واسطے بھی ہے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا علی تیرے واسطے بھی ہے، قیامت تک جڑا میرا غلام قرآن پڑھے پڑھائے گا وہ دے واسطے بھی انعام، وہ دے واسطے بھی انعام ہے، وہ دے واسطے انعام ہے۔ فرمایا حسد دو گلاں تے کرو اور کسے شاید کی حسد نہ کرو ایدے کو اتنا پیسہ آ گیا کتوں آ گیا کمیں آ گیا، نہ حسد اس گل تے نہ کر، حسد کر سرکار نے فرمایا تیرا گوانڈی قرآن پڑھدا ہوئے اس گل تے حسد کر یا اللہ اینو ایڈی چنگی دولت دتی ہو کاش میرے سینے تے قرآن ہوندا میں بھی انج ہی پڑھدا۔ جی گل اس چیز تے حسد کر کہ دولت ہوئے کسے بندے کول گوانڈی کول ہمسائے کول وہ دولت خرچ کردا ہوئے اللہ دے رستے وچ علماء تے خرچ کردا ہوئے، دین تے خرچ کردا ہوئے، اپنے علماء نو کتاباں لے کے دیندا ہوئے، مسیتیں دیندا ہوئے، مدرسے دیندا ہوئے، یتیماں غریباں نو دیندا ہوئے، انج بنٹدا ہوئے، ایتھے حسد کر یا اللہ اینو دتا ہی ایویں بندا کاش مینوں بھی دیندا میں بھی انج تقسیم کردا، ایویں تقسیم کردا۔ اے قرآن کتنی عظیم کتاب ہے، تاں کہنے بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ قول ہے محمد قول ہے خدا فرمان نہ بدلا کی ویکھدا ہے گانے انڈیا دے نے فلانے نے لعنت پا انہاں تے۔ پاک نبی نے فرمایا گانا سننا زنا دی پہلی سیڑھی، زنا دی پہلی سیڑھی سرکار نے فرمایا گانا سننا ہے، توبہ کرو جڑے گانا سنتے اس کو۔ کسے کیا منہ دیکھ لیا ہے آئینے میں پر داغ نہ دیکھا، ناول کہانیاں کسے پڑھن واسطے نہیں، اس واسطے بھیجیا سی کہ قرآن پڑھ، قرآن پڑھ، قرآن پڑھ کے قرآن وچوں ویکھ کے رب کی فرماتا ہے، قرآن سن، قرآن دسے گا اللہ کی فرماتا ہے۔ تو ناول پڑھے، اخباراں پڑھیاں، کہانیاں پڑھیاں، کئیاں بندیاں دا اونی دیر اپنا ناشتہ ہضم نہیں ہوندا جنی دیر اخبار ساری نہیں پڑھ لیندے۔ تے جے آکھو نا قرآن او جی میری نظر بڑی کمزور ہے،
دسو کوئی قرآن پاک کا ایسا نسخہ ہوئے کہ جڑا علامہ صاحب جڑا اخبار جنہ بریک لکھیا ہو، کوئی ایسا نسخہ ہوئے؟ میں کیا مرے چاہ دا کپ رکھ کے نال بسکٹ رکھ کے تے اخبار ساری بند کر لینا ہے تے نہیں آ گئی تے تینوں ایک قرآن پاک دی ایک رکوع دی ایک سورت دی ایک رکوع پڑھنا آیات پڑھنیاں انہاں تے آنا نہیں میری نظر کمزور ہے۔ یاد رکھو رب دی عزت دی قسم جڑا قرآن پڑھدا ہے نا اودیاں اکھاں کدی بھی زائل نہیں ہوندیاں، اودا نور کدی بھی اکھاں دا زائل نہیں ہوندا، انا نہیں ہوندا وہ بندہ تقریباً جڑا قرآن پاک پڑھدا رہے۔ روز قرآن پڑھیا کرو، قرآن پاک دی تلاوت بھی ہو جاندی ہے، قرآن پاک دی زیارت بھی ہو جاندی ہے۔ خالق کائنات دی پاک بارگاہ وچ دعا گو ہاں اللہ حاضری قبول فرمائے، آمین و آخر دعوانا الحمدللہ۔